تے مکہ دی زمین آکھیا تواڈے چوں کوئی زمین میرے جتنا مرتبہ نہیں رکھ دی، میرے جتنا مقام نہیں رکھ دی، میں ہاں اللہ دی کائنات دا این مرکز۔ میری پہلی خاصیت۔ میری دوسری خاصیت ہے میرے تے اس دا مکان ہے جیڑا لا مقام ہے، جنہوں مکان دی ضرورت نہیں، جیڑا زمانو مکان دی قید وچ آ نہیں سکدا، اس دا مکان خانہ کعبہ میری پوچھتے ہے تے پھر پیا دی کعبہ دا معنی ہوندا ہے بلند، کعبہ کعب تو ہے نا، پیا دی مرکز میں ہاں، بلند ترین میں ہاں، تے میری اتنی عزت ہے میرے آلے پاسے رخ نہ ہوئے اللہ کس سے نمازی دا سجدہ قبول نہیں کرتا۔ سرزمین مکہ ناز کر دی گئی، زمینہ فخر کر دی گئی، باقی زمینہ خاموش ہو دیاں گئیاں، تے اللہ جبرائیل نو آکھیا پوری رفتار نال پرواز کر، جا کے سرزمین مکہ نو میں اللہ دی طرفوں پیغام دے، خالق پیا دئی آج ناز کیتا ہی پھر نہ کریں، جے کربلا نہ ہویا میں تن بڑھایا ہی نہ ہویا۔ اللہ اکبر، ایک صلوات با جماعت تلاوت فرماؤ۔ بھجن کریت ہاں جی، سفر میرے نال تڑپ گئی زمین۔ رب العالمین میں اپنی کسی خاصیت دا ناز نہیں کیتا بھئی میرے بادشاہ جی زمینہ دیا، میں نہیں آکھیا میرے ذرے قیمتی، میرے تہ تلے کوئی چھپے ہوئے خزانے یا میری تاثیر زرخیز، مالک میں تناز کیتا ہے تواڈے گھر دا جاگنا، میں تو فخر اس واسطے کیتا ہے جو میری پوچھتے تواڈا گھر رہے، تے کائنات دیاں گردناں پہیاں جھک دیاں، اللہ کیا جبرائیل زمین نو میری طرف واق دے، ناز کعبہ دا ہی نہ کرے، اگر کربلا اچ حسین نہ ہوندا تیرے تے کعبہ رہنا ہی کوئی نہ۔ تیری بڑی مہربانی، تیری عزت ہے۔ کربلا دے مرہون منت، اسلام سو رہا تھا، جگایا حسین نے، کعبہ بھی گر رہا تھا، بچایا حسین نے۔ اگر تیری پوچھتے کعبہ بچے ہوئے، اس بقا دی وجہ دا نام ہے حسین۔ بڑی لمبی حدیث ہے، آخری حصہ حجت فرما دیں، رئیس مذہب حق کا ارشاد پہ کر دیں، ساریاں زمینہ خصوصاً مکہ دی مٹی بناون تو 4000 سال پہلے، ایک کم از کم روایت ہے 40,000 سال تک دی روایت مل دی ہے، جڑی کم از کم ہے ہوئی منو عزت کربلا، سرزمین مکہ دی مٹی خلق کرن تو بابا جی 4000 سال پہلے اللہ کربلا دی مٹی جنت وچ بنائی۔ کربلا ارض جنہ۔ پیر عمران صاحب میری سنگت چیلم دے، میاں قادر بخش بھی، جنہ جنہ چیلم پاک کیتا ہے نا مظلوم دا بابا جی کربلا، جویں مسافر ہیں سڑکہ تے ٹوریے تا بورڈ لگن دے، پیر فیاض شاہ پنڈی بھٹیاں اتنے کلومیٹر، حافظ آباد اتنے کلومیٹر، سرگودا اتنے کلومیٹر، جدہ ہوندی ہے نا مشی تے جانا ہوندہ ہے نجف اشرف تو کربلا، تے کسے بورڈ تے نہیں لکھے ہوندہ کربلا 80 کلومیٹر 70 کلومیٹر 86 تو شروع ہوندہ ہے، زیرو تے ویندہ ہے، تے ہر بورڈ تے لکھے ہوئے ہوندہ ہے جنت فی الارض اتنے کلومیٹر۔ مالک فرما رہے ہیں کئی ہزار سال قبل خاک کربلا اللہ جنت اچ بنائی، پھر زمین تے نازل کر کے ارادتاً کسے عظیم سجدہ گزار دے تعارف واسطے اللہ انہوں ویران رکھیا، پھر ایک سجدہ جنت دا حقیقی تعارف کرا گیا۔ معصوم فرما رہے ہیں جدو معاشر دا زلزلہ سی، ہر زمین ٹکڑے ٹکڑے ہو سی، مٹیاں ذرے انچ تقسیم ہو ویسن،
شالا اسے ستر دا اسے عزت سنن دا صدقہ اسے سال کربلا سجدہ کرو. حجت فرما رہے ہیں جیڑی زمین تائیں قیامت دا زلزلہ نہیں پہنچنا او ہے زمین کربلا. اللہ اکبر. تے مالک اگر زلزلہ نہ آیا تو کدے ویسی. بادشاہ فرمایا جویں اللہ نازل فرمائی آئی انجے روز محشر نو اٹھا کے جنت الفردوس دے اتے خالق منور کر کے فضائچ معلق کرے سن تے جنت الفردوس رہن والے نبی کربلا دی زیارت انج کر سن جیوں زمین والے زمین تو 14ویں دا چمکدا چن وے در آندے. انشاءاللہ سلامت رہو. اے ہے کربلا. کرب و بلا دا مرکب. یہ دے باقی نام ڈھیرن. تاریخی نام ہے بابل، غازریہ، ارض نینوا. کرب و بلا دکھ حد تو ودے انہوں کربا دن. مصیبت دی انتہا ہوئے اس نو بلا آکھ دن. دکھاں تے مصیبتاں دی انتہا جمع کرو تو بندے کرب و بلا. میں صدقے ہو جاواں کیڑا کریم ہے بابا جی مٹی نو شفا بناون والا. جے آکھے توڑے مٹی کرب تے بلا ہے آؤ میرے دروازے تو یوں مٹی چاہو میں حسین تواڈی شفا دا ضامن. کربلا جنت فی الارض. ہفتہ پڑھیے تو بات شروع نہیں ہوندی. اس واسطے حکم کربلا جایا کرو تاکہ تم جنت کے راستوں سے واقف ہو جاؤ. تو جیڑا کربلا مرشد نال بھی ساڑی کم از کم 5 دفعہ رہنمائی زیارتاں کیتیاں اکٹھے پرسے کیتن. اور نجم شاہ جی ایڈا پیارا ہوندے نے امام حسین علیہ السلام نو اپنا زوار. انہوں نے پھر جدہ میں پہلی دفعہ روایت پڑھی مولا دی قسم پتنی کتنی دیر میں رویا. ظاہر حسین جاوے کربلا سارا دن مولا دے حرم میں عبادت کرے رات جتنے تائیں جاگ سکے کربلا جاگے. جدہ حسین دا زوار پھر فیاسیہ تھک کے اپنے کمرے چاوے او اپنے بستر تے لیٹ دے. علی اکبر دا بابا اپنی قبر چھوڑ دیں دے. نصیب مقدر بستر تے لیٹے ہوئے زوار دے کمرے جا کے حسین وے دن میرے پتر دے شارج میرے مہمان نو کوئی تکلیف تو نہیں ہوئی. کیا بات ہے. راضی راسو طویل سفر پیر فیاض سرکار دا حکم آئی. تاریخ تبدیل ہونے دی وجہ تو تھوڑی غلط فہمی بھی ہوئی. لمبا سفر ہے. میں پیروں تے ہاتھ رکھ کے پیر نجم الحسن شاہ جی تم معافی منگ کے عادت نہیں مزاج نہیں حالات مد نظر میں 2 نوکریاں تے پہنچنا آئی تے انہاں دی منت کی تھی. انہاں وڈے ہونے دا ثبوت دیتا. 2 محرم ای ہو ویلا جگ تم وکھریاں وسدیاں بہناں دے معاملہ دی مہار نہ کے. کیا بات ہے. انشاءاللہ تساں وسو پہ کائنات تم وکھریاں وسدیاں پاک شہزادیاں دے محمل لے کے مٹی نو جنت بناون والا بادشاہ کربلا پہنچ گئے. دو محرم جمعرات دا دن ڈھلے ہوئے دوپہر فرات دا کنارہ ایک مقام تے بادشاہ دی سواری رکی تے ایک نہ رکی. 6 سواریاں علی اکبر دے بابے بدلیاں. سید جعفر زمان لکھے 6 سواریاں بدلن اتمام حجت آئی. مت کل کوئی تنگ نظر مورخ آکھے حسین اپنے مرتجز نو سمجھا کے لے آئی جو اتھو اگاں قدم نہ چھاویں. 6 سواریاں تے مولا بیٹھن تے کوئی سواری نہیں ٹری.
پھر کائنات نو تعارف کراون واسطے گھوڑے تو لے کے انج دوواں ہتھاں نال مٹی جمع کر کے ایک ہاتھ تے بن دی خاک چا کے جوانان جنت دے سردار ان دو میں برا جملہ پہ دینا مالک ملکیت دی خوشبو پہچان لئی بھلا انہیں مٹی نو مٹی نال منسلک کر کے او مٹی اپنی ابا تے لا کے تے عباس حل بیک کے پیا دن غازی بین دا مامل بہا میری منزل آ گئی. کیا بات سبحان اللہ. میرے سامنے بابا وہ مجمع مولا جان دن غلاف چاتے باوضوان جیڑا تماچے تے نیزے تے پتھر دی ذاکری تو رومن واسطے بے نیازے جیڑا انہاں چیزاں تو بے نیاز ہو کہ رومنا چاندہ ہے اسار اٹھاوے پورے سفر اچ غازی سرکار دا ہی دستور ذرا عالیہ دی عزت ذہنت رکھنا میاں جتھے حسین آکھنا نہ بہن دا مامل بہا اپنے ترہویں بھرا نال لے کے عالیہ دے باندے مامل دے آسے پاسے غازی اچھی کنات لوندے ہم. کیا بات پہلے کنات لگ دی آئی پھر حسین زانو ودھندے ہم. اکبر عباس تے سجاد دا سہارا لے کے عالیہ لے پوندے ہم کنات دے اندر بہا کے بہوں تیزی نال ہاشمی جوان اکٹھے کر کے غازی خیمہ نصب کرندے ہم. عالیہ آرام فرمیندے ہم جداں معاملہ ٹرنا ہوئے آ جتھے کافلہ رکدائی سب تو پہلے لہنا لے عباس جتھو کافلہ ٹردائی سب تو چھیکڑ تے ٹرنا لے عباس. وجہ عالیہ نو بہندے ہن کناتاں دے اندر محمل تو جداں عالیہ محمل اچ بے ونجنا محمل ٹر ونجنا خیمے پٹی ونجنا غور نال زمین ویدائی جے کتھائیں پیر دا نشان ہوئے آغازی مٹا چھو. اللہ سلامت رہو یا اللہ زندگی کرے مالک سلامت رکھے. باو جی پیر ذریعت شاہ جی بہت کمال مجلس تلاوت کر گئے تیاری دی تے مخصوص ایام قریبا نگا میں چے شروع کیتا ہے. ذاکری ادب دے سلطان بیٹھے ممکن ہے تسلسل لگا چا ودے سن ہون کنات دے اولے مخدومہ نو کربلا دے ٹبے تے بہا کے کنات دی چھانتے غازی تیاری پہ کرندے ان خیمے لواما یا مظلوم امام فرمایا عباس آج خیمے لوانے جلدی نہ کریں مہربانی اسے کنات دی چھانتے برکے آلیاں بہنا بہا تے باہر آ جا جس پاسے مظلومان اس پاسے غازی ٹورے تے چھوٹی پاک سین صرف پنجابی ترجمہ پہ پڑھنا روایت دا عالیہ تو چھوٹی سین فاتح کوفہ پہ آدن عباس حسین کل ونج کے میرے امام برانو آکھیں کی ہو جائی جاتے ڈیرے پہ اللہ نے اساں جیڑ لے دیاں اٹھاں تو لتھیاں سن زخمی ماں دے وین پر سنی دن. شاباش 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 آفرین مرحبا جزاکم اللہ. وین کرن والے میں جتنی دفعہ کو پڑھنا جیڑے ویلے دیاں سائتھے آئیاں ہیں سانے سہرا اچ زخمی ماں دے وین پہ سنیندن. مخدومہ میں پیغام دینا من امام طلب فرمائے کنات دے باہر شبیر انہیں مرتضی زین اچ سجے ہوئے تے بادشاہ فرمایا المالویر جی سردار او سامنے بستی ہے بنی اسد دی غازریہ جتھے ہون حضرت امام جعفر صادق علیہ السلام دا باغ ہے. اے باغ چھویں امام لوایا ہی زواراں واسطے اس دور کربلا دی زواری بم اوکھی آئی تے مولا باغ لوایا ہی جو باغ لگ ونجے رات دے ویلے آئے کرو جت کوئی چٹے دیں نو کربلا دا زوارا وے تے اس باغ اچ بیٹھا روے رات دے اندھیرے چ میرے دادے دا سلام کی تک میں صدقے ہو جاؤں.
اس تاریخ دی روح نال اس جا تے آئی بستی جتھے اس رقبے دے مالک رہندے ہیں. ایک مرد آئی ایک مستور آئی. مستور ضعیف آئی اج بھی بالکل جتھے 1000 نمبر کھمبا ہے نا کربلا تو نجف ویندے ہاں یا نجف اشرف تو کربلا دے 1000 نمبر اتھے بورڈ لگو ہے مقام نخیلا. اتو ان گلی جاؤ تو ایک چھوٹا جہا کمرہ نما بنے ہوئے تو ادھے وچ کمبر ہے اتنے لکھے ہوئے نئے نوا بنی اسد دی ضعیفہ. زندگی جو موقع ملے تو ضرور زیارت کرنا. اس وجہ تو انہوں عرض نئے نواب بھی سدیندے ہیں جو چوکھے حصے دی مالک کے بڑھڑی آئی. غازی گھوڑا بجا اس آبادی چ لگا ون. مالک دو ہیں ایک مرد ایک مستور ہے. مرد ویچن نو تیار ہے جیڑا خریدار ہے وہ مستور منع کریں دیئے. تین اسدی اکسن جو مالکن نہیں بچیں دی تو انہاں نکھیں ایک واری ضعیفہ کول لگے ونیوں تے انہوں آکھو جیڑا ہون خریدار آیا ہے نا او دا وطن مدینہ ہے. سلامت رہو سلامت رہو سلامت رہو. الحمدللہ جداں مدینہ دسے سے نا ایک لفظ نال سفر کرنا ہے بابا. جداں مدینہ دسے سے نا بڑھڑی کوئی سوال پوچھ سی مرداں دے ذریعے تے میرا جلالیاں لویر جلال نہ وکھاویں سوال دا جواب دے میں وقت میں نہ دسے کے آدر. المالا شہنشاہ آبادی دے باروں آئے فوجاں دی آمد شروع آئی. بنی اسد دے چاند لوگ آبادی دے پہرے تے بیٹھے ہیں. ایک پختہ عمر دا بندہ دا اس جوان دا راہ نہ رکے آئے. میں غور نال ویدہ بیٹھا میں نے انج لگ دے علی دا او پترے جیڑا سفینے چلڑیا. ہاں شاباش آفرین مرحبا جزاکم اللہ. مظلوم دی زخمی اممہ تو آتے راضی ہوگا. غازی قریب آ کے گھوڑا رکیا ہے نا اٹھ کے سلام کیتا. عباسہ دن میں تو اڑنا لمبی کلام نہیں کر سکتا. او سامنے جڑے سوار رکے ہیں نا انہاں میرے سردار ہیں تے او پیا دن میں اس جاگیر نو خرید کرنا ہے. سر جکا کر کے کسدیا دے بادشاہ دی ڈھیر حصے دی مالکن ایک عورت ہے بہوں خریدار آئے نو آدھی میں فروخت نہیں کرنی. عباسہ دن پیغام دے منا واجب ہوندہ ہے میری طرفوں جاؤ تے انہوں آکھو جیڑا خریدار ہونا جائے نہ او دا وطن مدینہ ہے. صدقے ہو جاؤں. دو جوان غازی دا پیغام لے کے دوڑے. نئے نوا اپنی چار پائی تے لیٹی ہوئی آئی بستر تے ضعیفی ہے کہ بلا انج بستر تے کروٹاں بدل رہی آئی بے چین آئی کول آ کے آدن اماں کوئی بادشاہ آیا ہے او جاگیر خرید کرنا چاہتا ہے تے او دا وطن مدینہ ہے. یہ ڈی مریض آئی بڑی اوکھی چار پائی تے اٹھ بیٹھی تے آدھیے جاؤ دوڑ کے پوچھ کے آؤ جیڑا مدینے چو آیا ہے وہ دیاں بہناں دے محمل نہ لینا. ہاں شاباش آفرین مرحبا. حسین دی اممہ راضی ہوں میں کروڑ وار بسم اللہ کرا میں توڑا سایہ سن نصیب رہے. او دیاں بہناں دے محمل ہیں اممہ تم کیوں پوچھ دیا دیا جتری جی رات ہے یہ کہیں ملے میری آنکھ لگ دی ہے تو میں ویدیاں کوئی زخمی مستور ہے جڑی میں نے رو رو کے آدھی ہے میرا سردار پتر رول کے بہنہ لے کے پیا آندائی. جے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا. میں خالی ولی ہوئی ہاں میرے پتر نو خالی نہ والا میں او دنال میری آدھیاں الحمدللہ الحمدللہ. سوچ ممکن ہے وینی نہ کران تے بابا جی دے حوالے کر کے پھر پیاداں پیران تے ہاتھ بابا بدے ہاتھ پتران دی شعر انہیں نسلان دی خیر انہیں تھوڑا جے رومن تے دلے جے 5-7 منٹ دی اور گنجائش ہوئے تھا. من ذکر دی بابا قسم ہے کدی کدی ہو جا ماحول لب دے بندہ دل کرندہ ہے آپ راج کے روئے. واپس دوڑ کے آئے المال سردار نو آدھنو ضعیفہ اس گل تے حسین آکھیائی جلال نہ بکھامیں. سردار اسا نہیں پہ پوچھ دے او ضعیفہ پہ پوچھ دیئے جیڑا بادشاہ ہے انہاں دیاں پاک بہنان دے محمل نال ہیں. میں صدقے ہو جاؤں اکھاں جھک گئیاں بلکہ وس پہیاں تے المال فرمایا ہاں میریاں شہزادیاں سردار دے ہمراہ ہے. واپس دوڑ کے گئے ہاں ماں سردار مدینے دے ہن سید تے بہنہ نال نے ضعیفہ دی وقت میری طرف پیغام دے ہو جے مدینے دے سید ہیں
تے بہنا نہ لینے تو جتنی جاگیر لوڑے نے رکھ لمن میں قیمت نہ لینی واہ بھائی واہ جی وہ پہ توڑا بھلا ہوئے دلی پیشی کربلا پہنچے آنے ذہنی رکھے آئے غازی سواری دوڑائی مالک کو لائے بادشاہ انہوں پتہ لگ گئے جو شہزادیاں نہ آلن وہ آدھی جتنی جاگیر ضرورت انہیں رکھو میں قیمت نہیں لیندی نہیں المالا واپس من میں پرایاں دی جاگیر نو جنت اللہ تعارف نہیں دیونا میں خرید ضرور کرنی ہے وہ تیرے کو قیمت نہ منگسن انہوں نے آکھیں اگر اتنی جاگیر بسرے چوے تو قیمت کتنی ہو سی وہ جتنی دسن نا وہ تن دسن 30,000 تم آکھیں میرا بادشاہ 60,000 دے سی او تے تو پچھن منہ منگی تو وعد کیوں دیں دے انہوں نے آکھیں وجہ بادشاہ آپ دسے سی کروڑ زندگی وار دے وہاں میں صدقے ہو جاؤں دوسری واری غازی آئے دے ہون اسد بنی اسد دے قبیلے دے بھائی جان بہت سارے بزرگ جوان اکٹھے میں 15 منٹ دی گال چھوڑا نتیجہ دے ماں غازی آکھے میں نہیں پیادا امر امام میں 60,000 دینار قیمت ہو سی وجہ بادشاہ خود دسے سن امر امام کے بنی اسد سار جھکا کر گئے یعنی جاگیر طے ہو گئی جو 60,000 مدینے والے سردار مل لے لئی عباس واپس ٹرے تے آبادی چ بابا جی شور مچ گیا اور نینوا والی زمین وک گئی اسحاق اسدی نامی ضعیف ہے اپنے گارے چ آرام پہ کردائی تے شور سنیا سے دروازہ کھول کے جوانہ نوا دے کیا شور ایک جوانہ دے او نینوا والی جاگیر ہے دریا دے کنارے والے ٹبے فروخت ہو گئے کہیں خرید کی تن کوئی مدینے دا سردار ہے اگے تو وچ دی نہیں ہون کیوں وچے سعودیاں بہنا نہ لین قیمت کتنی جوانہ دن 60,000 دینار اس ہاتھ دیوار تے ہاتھ رکھ کے آدھے یار جندے نال بہنا ہوئے انہوں لٹیندہ نہیں وہ دے نال جو بہنا واہ واہ شاءاللہ تو اڈی نسلان دی خیر ہوئے مسلسل گری آخر تک ہر آزادار دی ہائے چاہی دی آئیو مل گئی آدھن نہیں ایسا قیمت نہیں لائی بادشاہ خود لائیے جنہاں دے نال بہنا ہوئے انہاں لٹیندہ نہیں دگنی تو ہی ڈھیر قیمت جاگیر غازی واپس آئین بادشاہ دیگر ہو گئی ہے پھر نجم الحسن شاہ جی تو اڈے تو اس جملے دی دعا چاہی دیئے رو پہلے بھی رہے ہو یقیناً کر دے بیٹھے ہو وکری دعا چاہی دیئے سیدزادے میری کربلا دی سنگت تو اتھوں وکری دعا چاہی دیئے امتی مکان دینے ہیں رل کے سیدانوں غازی آکے ہاتھ بدن بادشاہ سودا ہو گیا قیمت تے ہو گئی لکھوا صبح لسائیں دیگے رومنہ لیے جی آکھو تمہیں بہنہ دے خیمے لواواں تھوڑی دیر تائیں دیں لے ویسی لکھوا کل ترائے نو لسائیں لکھوا کل ترائے نو لسائیں میں خیمے لوام فرمایا نہیں غازی ہونے لکھوا منی ہے میں حسین نہیں چاندہ پرائی ملکیت اکبر دی مارات گزارے میں حسین نہیں چاندہ غیران دی ملکیت جلی دیاں شہبات آفرین مرحبا جزاکم اللہ اور ایک جاگیر نہیں کو بابا جی سیدان دا وکھرہ ہی نصیب آئی ذمہ داری نال پیادان انہاں بہوں جاگیرہ مدینہ تو باہر مول نہیں ہیں پہلی نجف امیر المومنین خرید کی تھی دوجی جاگیر کربلا مظلوم حسین خرید کی تھی تریجی کاظمین امام موسیٰ کاظم قید خانے چوں غلام دے ذریعے خرید کی تھی چوتھی مشہد مولا رضا خرید کی تھی پنجویں شام آلیہ خرید کی تھی تے جتھے سیدہ جاگیران لیاں اتھائیں قبران بڑھ گیا میں کروڑ بسم اللہ کر ایک الگ مجلس ہے جو ساریاں جاگیران دی خرید دی ایک کی بات کی تھی جائے تو میں بس انجھے سامنے آ گیا پیچھے فیصلہ بات کے فرمائش کر کے پڑھا جائی تے سوچے بابا جی تو دعا لے لما غازی ہونے ٹور علی اصغر دی امانو آنکھ 60,000 دینار دے من
सामान वाले उठ तू संदूक उतार के अमराउल कैस की धी दे सामने रख के फरमाया मालिक पे फरमाते 60,000 दीनार। आवाज गई आलिया दे कान ते। बीबी टुरदे करीब आके अब्बास दी रीस चुम के आदन गाजी जंगल च दिग्गे ले दौलत की कई लोड़ पै गई। आलिया तुहाडा वीर जागीर खरीद पे करेंदन। फरमाया कीमत ले वंजन तो पहले जरा हुसैन नु कनात दे अंदर बुला। अब्बास पैगाम दिता शबीर अंदर आए एन दाढ़ी तले हाथ रख के आदि मां बन के टुरी हम भाईवाल बनाया या ते जागीरा कलियां खरीद पिया करना है। वाह भाई वाह वाह खलियां बाई करके रोना दे शाबाश आफरीन मरहबा जज़ाकुमुल्लाह। मदीने टुरियां मां बन के सफर पहली बारी हक पई जतनियां मां बन के पिया दियां ले जागीर हाथ मैं देसा। अच्छा अलिया तुहाडा हुक्म है तो बिस्मिल्लाह 30,000 अली असगर दी अम्मा अम्मा फिजा 30,000 दीनार वखरे लिया। हुण समझ आइए टुरन लग्या मेरे रईस अरब चाचे दे रईस अरब पुत्र ते मेरे शौहर मैनू वखरी दौलत 30,000 दीनार क्यों दिता। हुसैन जितनी जागीर दी कीमत आई अद तुसा अद में। आलिया हुक्म दी तामील हो गई मां बन के हुक्म दिता ने। फिर अदल दा तकाजा है अद कीमत तुहाडी अद मेरी। एक पुत्र दा नाम तुसा दसो एक दा मैं दसा दूं दे नाम लिखावीए। बिरा दा सर चुंकिया दिए दो वखरियां दे नाम तां लिखाई जे एक साझा कोई ना होवेगा। वाह भाई वाह अकबर तेरा ही पुत्र है अकबर मेरा ही शाबाश मरहबा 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 जज़ाकुमुल्लाह। ए हाई में यार बाजार दे पत्थर ने दा तमाचा सुन के तक पराया ही हाय कर लैसी। और ऐसा कोई एक बंदा तुहाडे इज्तिमा दा नजर नहीं आ रहा आखिर ताई इंसान हाय दी आंसू दी या गमगीन चेहरे दी खैरात अता ना कीती होवे। मैं और बात करीब करा जागीर दी कीमत अली अकबर दे हत्थां ते रख के त्राए घोड़े तैयार होन टुरन वास्ते ते शबीर पुत्र दे मोढे ते हाथ रख के आख्या अकबर घोड़ा भजाओ खैमे लगे दुश्मन दी फौज दा लश्कर है जेड़ा साडा राह रोक के साडे नाल करबला ताईया इस लश्कर दे सलार दा नाम हो रहे उथों ताई लगवन ओनू आखे चाचा होर मेरा सलाम ते ओनू बुला लिया। ओनू आकस जागीर खरीद करनी है गवाह बनवांग जेड़ा हुण ताई हाजिर नहीं कर सकिया। अकबरा दिन बाबा हुक्म इमाम में यकीनन कोई राज हो सी आ इतने नौकर हैं इतने हाशमी हैं इन्हों गवाह नहीं पे बनेंदे ते दुश्मन दी फौज दा जरनैल गवाह पे बनेंदे हो। बाबा हिकमत के मत्था चौंक के आदन ओ जे हो सी गवाह जदा 6 मुहर्रम खैमे पटावन आया तो पता हो सस लगे होए अपनी जागीर है चेहरा कह वाह भाई वाह भाई वाह। हुसैन दी अम्मा अजर ने मौला दौलत ले खत्म 60,000 दीनार गिना के बैनामा अली अकबर दे ना मौला फरमाया दुगनी कीमत इस वास्ते दी है मेरी ये दायमी आराम गाह बन सी इत्थे आसन मेरे मेहमान जदा कयामत तक कोई मेरा मेहमान आवे तुसा बनी असद ते लाज़िम है उन्होंने मेरे हरम दरा विखावना है। त्राए दिन मेरे जवार दी मेहमान नवाजी कर ये दो हुक्म दे के आखे ने अली अकबर अब्बास तुसी टुर जाओ हुण जागीर साडे नाम लिखवी गई हुण आलिया दा खैमा लाओ मैं इस कबीले नाल कुछ गल्लां करनियां इतों अगे पढ़दा तो फिर ढेर सारा होर मजमून है। जमीन करबला ते मौला दा मुकालमा है। मैं इथाई बाबा जी नूं मिंबर देवां 3-4 मिनट और दिओ। गाजी ते अकबर टुर गए मौला पे दिन मैं इत्थे मारिया वंजने लश्कर आवे सी बहुत वड्डा बनी असद दे लोगो जदा शामी अपने नूं दफना के टुर वंजन मैं मुसाफिर दी लाश दा दफन कर छुड़िया है। इो गल करके रोंदे हुसैन उठ के टुरे एक दीवार नाल गुजरते पयान या दीवार दे अंदरों पर्देदारां दे रोवण दी आवाज आई। शाहपुर पट्टियां च बह के पूरे जिले दे आजादार किथों किथों आए हो हाय पे कर दे कह दी धी दा रोवण बर्दाश्त ना करन वाले हुसैन
دیوار تے ہاتھ رکھ کے آدھے نے پردادار کیوں رنیاں مولا تواڈی زیارت دیاں مشتاقن تواڈا سلام کرنا چاہدیاں حجت خدا حق رکھن دے باوجود زمانے دا امام اجازت لے کے حویلی دے اندر آ کے ایک ایک دے سار تے ہاتھ رکھ کے ودے آدھن تساں بریندیاں دریا تو پانی 6 محرم تائیں جتنا دل نے یا سامنے پانی بھر لویا ہے 6 تو لے کے 11 تائیں پانی بھرنی نہ ہویا ہے اتھے بے غیرتاں دی فوج سی اتھے او حسین جڑے شریفاں دیاں دیاں دے برکیاں دا حیا نہیں شاباش شاباش آفرین مرحبا جزاکم اللہ علی اکبر دی اماں جرد نے بھائی بابا جا رہے ہیں زندگی باقی ملاقات باقی 12 محرم جے تو اڈے مرد حکومت دے ڈر تو نہ دفنا میں ایس اچھے ٹبے نال جھکی جاتے میری لاش اسی تساں غریب دے احسان کرے آئے میری لاش دفن چکرے آئے اور تنوے حکم دے کہ مولا ٹورن دیگر ہون دی پئی آئی آبادی دے بابا جی مکانہ دے سائے تلے بنی اسد دے چھوٹے بچے آج کھیڑ دے نہیں ودے دیوار نال بیٹھے تے ایک بچہ دوجہ نو کلے آدھے نا اگے ہوندی آئی ساڑی اپنی جاگیر جی میں دل ہوندہ دریا دے کنارے کھیڑ دے آسے سنے ہیں آج گئے بادشاہ مولا ہے بھئیے آج دے بعد پتہ نہیں سان کھیڑن دی اجازت ملے نہ ملے حسین بچیاں دے آتھچ زمین تے بہ گئے علی اصغر دا بابا چوم چوم کے بیٹھے آدھن دسو نا کیری کھیڑ دے آئے تسا کونو فرمایا میں او بادشاہ ہاں جائیں اے جاگیر مول لئیے ایک بچہ سامنے آ گیا دے بادشاہ سی دریا تو ریت دیاں جولیاں بھرے دیا ٹھنڈی ریت نم ریت لیا کے ریت چھوٹے چھوٹے گھر بڑے دیا بچیاں دا ہاتھ نپ کے حسین ٹپے دیا گلین آدھن اور نال ویکھو اگلے جمعے ہی سے جاتے میرے سینے تے اصغر میرے پیرانچ میرا اکبر سی تو سجولیاں بھری ہوئے آئے تو سریت چھٹ چھڑیا ہے تو آدھی کھیڑ بڑھوے سی مسافر دی لاش اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا صاحب حضرات تشریف رکھو سلطان الذاکرین شہنشاہ ذکر میں صاحب نہایت ہی واجب الاحترام جناب سید نجم الحسن شاہ صاحب آفنوتے کو خطاب کرنے لگے انہاں تو بعد ذاکر علی بیت جناب محسن رضا تھیم صاحب کو خطاب کرسن انہاں تو پہلے ایک دو اعلان عشرہ محرم الحرام ٹھیک 7:45 بجے مرزا بٹھیاں رات لیاقت عباس سمنواڑا صاحب خطاب کرسن عشرہ محرم الحرام اگے بھی اعلان کیتا ہے 12 ذی الحج جان محمد والا رات ٹھیک 8 بجے جناب وسیم عباس بلوچ صاحب خطاب کرسن 12 ذی الحج جان محمد والا ٹھیک 8 بجے جناب وسیم عباس بلوچ صاحب خطاب کرسن ہن جناب دے سامنے عزت امام ذاکر آل محمد سلطان الذاکرین سید الذاکرین شہنشاہ ذکر میں صاحب جناب سید نجم الحسن شاہ صاحب آفنوت یا علی علیہ السلام ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائکی فی حاضر حسات وفی کل حسات من سات اللیل والنہار ولیم وحفظ قیدم وناصر دلیلم وعینا حتا تسکنہو ورزکا توعا وتمتعہو فیہا طویلا یا کاشف الکرب ان وجل حسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ مالک عبادت قبول فرما
مومنین دیا پریشانیاں دور فرما، جملہ مومنین دے نیک حاجات پورے فرما۔